زمانہ عظمت صدیق دی بولو نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو عظمت صدیق دی رسول پاک تو قیمت صدیق دی اور شاید کہتا ہے کہ جس ویلے اسلام کو ضرورت پئی نا مال دی تے آپ نے سوئی تک بھی نہیں چھٹی سب کچھ نثار کیتا چھٹی سوئی بھی نہیں اسلام نو جدو پئی ضرورت صدیق دی اسلام نو جدو پئی ضرورت صدیق دی اور جدے دل وچ ابو بکر صدیق دا بغض ہوئے نا او دے چہرے تے نور نہیں رہندا او دے چہرے تے نور نہیں رہندا ہے شاعر کیا بیان کرتا ہے دولت صدیق دی بولو نہیں جاندا زمانہ نہیں جاندا زمانہ عظمت صدیق